احمدہ واصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الذین یؤمنون بالغیب وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ اللہ رب العالمین تے ایمان رکھن والے جس طرح وہ اللہ کو سیدھے رستے دی التجا کرتے ہیں، دعا کرتے ہیں، اس طرح ہی وہ اپنی نماز اندر سستی نہیں برتتے۔ جتنا انہاں دا ایمان پختہ ہوندا ہے انہاں دی نماز بھی اتنی ہی پختہ ہوندی ہے۔ یہ ساڈے سوچن دا انداز ہے۔ اسی سوچنے ہاں کہ جتنی مرضی نمازاں ترک ہون ساڈے ایمان چ فرق نہیں ہوندا، سانوں قرآن سن کے حلاوت ہووے یا نہ ہووے ساڈے ایمان چ فرق نہیں ہوندا۔ اسی گناہ تو بچن واسطے اللہ دے تقوی نو اپنائیے یا نہ اپنائیے ساڈے ایمان چ فرق نہیں ہوندا۔ میرے دوستو، جتنی زیادہ ایمان دی سانوں ضرورت ہے اتنی ہی زیادہ نماز دی ضرورت ہے۔ یہ کوئی دو پہلو نہیں کہ اسی پکے مومن بن جائیے بغیر نماز تو، بغیر روزے تو، بغیر حج زکوٰۃ تو، یہ ممکن نہیں۔ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، نماز اللہ نے مومنہ دے اوپر وقت مقررہ دے اوپر فرض فرمائی ہے، اور مومن اپنی ایمان دے نال نماز دی حفاظت اس طرح ہی کرتا ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بندے دے درمیان تے کفر دے درمیان اگر کوئی چیز حائل ہے تو وہ نماز ہے۔ تے نماز جڑی ہے وہ اسی سارا سال نہ پڑھیے، رمضان چ بھی جڑی دل کیتی وہ پڑھ لی، جڑی دل کیتی وہ چھڑ دیتی، تے اے نمازی ہونا نہیں۔ اللہ تعالیٰ نے تے قرآن پاک چ یہ بھی فرمایا کہ ویل للمصلین، ہلاکت ہے نمازیاں واسطے۔ تے ایسے نمازی جڑے نماز نو نماز نہ سمجھن، ایسے نمازی جڑے نماز دے اوپر پہرا نہ دین، ایسے نمازی جڑی پڑھ لی یا چھڑ لی انہوں کو فرق نہ پوے، ایسے نمازی جڑے سنت تو غفلت دے نال نماز پڑھن، ایسے نمازی جنہوں نماز پڑھنا ایک دکھاوا لگے، وہ نمازی ویل للمصلین، ایسے نمازیاں واسطے نماز بھی ہلاکت ہے۔ تو نماز کی ہے؟ ایمان دے نال، جس طرح مومنہ دی صفت دے اندر ایمان موجود ہے اس طرح ہی مومنہ دی صفت دے اندر نماز موجود ہے۔ یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ،
اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے فرمایا، وہ دستے ہوں سن کہ اوصانی خلیلی اللہ تشرک باللہ، مینوں میرے دوست نے ایک بڑی پیاری گل، بڑی پیاری نصیحت فرمائی ہے۔ وہ کی سی کہ اللہ تشرک باللہ، اللہ نال شرک نہ کری، وَإِن قُطِعْتَ وَحُرِّقْتَ، اگرچہ تیرے ٹکڑے ٹکڑے کر دیتے جان، وَحُرِّقْتَ، یا تینوں جلا دیتا جائے، پہلا کام کی کرنا ہے؟ اللہ نال شرک نہیں کرنا، بھاویں ٹکڑے ہوندے ہون تے بھاویں تینوں جلایا جاندہ ہوئے۔ وَلَا تَتْرُكْ صَلَاةً مَكْتُوبَةً مُتَعَمِّدًا، تے فرضی نماز نو جان بوجھ کے نہ ابو ہریرہ چھڈ بیٹھے۔ تو جس طرح ایمان دی اہمیت ہے، اس طرح ہی نماز دی اہمیت ہے۔ اتھے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیرے ٹکڑے بھی کوئی کردہ ہوئے تے فرضی نماز تو باغی نہ ہو جائے۔ کیسی کیفیت ہے، رب العالمین نے اپنی ملاقات نو کدے بھی نہیں چھڈے، اللہ نال ملاقات ہے۔ دنیا دے اندر رہندے ہویاں نماز پڑھنا اللہ دے نال ملاقات ہے۔ تواڈے تے جنگی حالات آ جان، تسی بیمار ہو جاؤ، تسی پریشانی دی عالم چ ہوو، تسی خوشی دے عالم چ ہوو، تسی تنگ دستی چ ہوو، تسی فراخی چ ہوو، کسے بھی حال دے اندر تسی دنیا تے سانس لے رہے ہو تے اللہ کہندے نے کہ نماز تواڈے تے فرض ہے، میرے نال ملاقات کرنی ہی کرنی جے، تسی ٹائم کڈنا ہی ہے۔ تے ملاقات کیسی؟ یہ کہندا ہے اللہ جی میں تیرے پاک پیغمبر نے کھڑے ہو کے نماز پڑھی، میرے کو پڑھی نہیں جا رہی، اسلام نے اجازت دیتی تو بہ کے پڑھ لے، تے جے بہ کے بھی نہ پڑھی جائے لیٹ کے پڑھ لے، لیٹ کے بھی صحیح طرح اشارہ کنایا نہیں فٹ بیٹھ رہے ہیں، کوئی گل نہیں، جداں دا ہوندا اوداں دا کر لے، تو آ ملاقات لئی آ رب العالمین دی۔ تو نماز اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ نماز دا تارک ہوندا ہے، نماز نو چھڈ دیندا ہے، فرمایا وہ میرے دین چوں نکل جاندا ہے۔ ساڈی نمازاں دی کیفیت یہ ہے کہ کسے ٹائم دیکھیے تو اداں لگدا ہے کہ ماشاءاللہ نمازی نمازی نے، تو کسے ٹائم دیکھیے کہ دو بندے ہیں، تے ہجے بھی اگر اہل محلہ ہی صرف مسجد دے اندر آن لگ جان تے نمازی اینے ہو جان کہ مسجداں چھوٹیاں پہ جان، اور لیکن اہل محلہ ہی مسجد جا کے راہ دینی۔ عیداں دے اوپر اس طرح ہوندا نہیں کہ اوتھے صفاں وچھا دے، اوتھے صفاں وچھا دے، اوتھے کر دے، اوتھے انتظام کر دے، کیوں جی؟ نمازی وادو نے اج، یہ وہ نمازی نے جڑے سال بعد دے نمازی نے، 2 رکعتاں عید پڑھ کے اپنے آپ کو مسلمان ثابت کرنا آئے ہیں، مومن ثابت کرنا آئے ہیں۔ میرے دوستو ایمان دے اندر گنجائش نہیں، نماز دے اندر بھی گنجائش نہیں، یہ وہ حق ہے جڑا اللہ تعالیٰ نے رکھیا ہے کہ بنی الاسلام علی 5 شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ، پہلی شہادت، پہلی گواہی، پہلا حق، پہلا برج اسلام دا، پہلا ستون اسلام دا کلمہ ایمان ہے۔ اس تو بعد وَإِقَامِ الصَّلَاةِ، پھر نماز۔ یہی قرآن پاک چاہے الَّذِينَ يُؤْمِنُونَ بِالْغَيْبِ وَيُقِيمُونَ الصَّلَاةَ، نماز قائم کر دیں۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرا یہ دل چاہتا ہے، کنے رؤوف الرحیم نبی صاحب،
किन्ने प्यार करन वाले नबी सन कि कल क्यामत वाले दिन भी आखणगे रब्बी उम्मती रब्बी उम्मती। लोगों के मूँह चों आवाज़ निकलती होएगी रब्बी नफसी रब्बी नफसी। तो अल्लाह ताला के नबी कहने होंगे रब्बी उम्मती रब्बी उम्मती। इन्ना प्यार इन्नी मुहब्बत कि एक एक रात पूरी कि कई कई रात अल्लाह के पाक पैगंबर ने अपनी उम्मत के गम के अंदर गुजार दित्तियां ते किते दुआवां करदे ते किते हुण कुरान पढ़ते हैं एक आयत आ गई तो उही पढ़ी जाणदे ने कि अल्लाह अगर तू इन्हों अजाब देगा तो तेरे बंदे ने, अगर तू माफ़ कर दे तो तू बड़ा रहम करने वाला है। तो सारी रात ही पढ़ते रहे कि मेरी उम्मत को अल्लाह ताला बख्श दे। तो सोने नबी की आंदे ने बेनमाजी के बारे, फरमाया कि मेरा दिल करदा है अपने मसला इमामत ते किसी होर नूं खड़ा करा तो उन्हां घरां दे लोगां नूं जाके मैं अग लगा देवां जिहड़े लोग मस्जिद च नमाज पढ़न लई नहीं आउंदे। तुहाडी मेरी गल नहीं, सोने नबी की गल है। अल्लाह के नबी ने कदे नहीं आख्या अपने बच्चों को मारियो। अल्लाह के पाक पैगंबर ने फरमाया कि जदों वो 7 साल का होवे उन्होंने नमाज का हुक्म करो, समझाओ बुझाओ। 3 साल का लंबा पीरियड, लंबी ट्रेनिंग दो, कुछ ना मारना नहीं, कुटना नहीं, डांटना नहीं, प्यार नाल मुहब्बत नाल उन्होंने मस्जिद ले आओ, समझाओ बुझाओ। 3 साल की ट्रेनिंग अगर फेल हो जाए तो फिर उन्होंने मार के लिया पे तो मसीते लैके आओ। और ये वाहिद चीज़ है, हर चीज़ बंदा बालिग होवे तो उहदे उपर लागू करी नहीं है। रोज़े जड़े है बालिग हो जाए तो लागू करने हैं, लेकिन नमाज जड़ी है 7 साल का हो जाए तो लागू करने की कोशिश करनी है, 10 साल का हो जाए तो लागू करनी ही करनी है। और मेरे दोस्तों अल्लाह के नबी फरमाते ने कि मेरा दिल चाहता है मैं उन्होंने घरों जाके अग लगा देवां जिहड़े लोग मस्जिद च जमात नाल नमाज पढ़न लई नहीं आउंदे। इस करके नमाज जिहड़ी है वो अहम इन्नी है कि पहला ईमान का हिस्सा यह है कि असी अल्लाह ते ईमान रखीए, उहदे पाक पैगंबर ते ईमान रखीए, उहदियां किताबां ते ईमान रखीए, उहदे फरिश्तियां ते ईमान रखीए। जदों साडा ईमान पुख्ता हो जाए तो अल्लाह आंदे ने हुण नमाज नहीं छड्डनी। नमाज तू छड्डेगा तो मैं रब्बुल आलमीन तेनों गाफलां च लिख दांगा, मोमना च तेरा शुमार नहीं होएगा। अल्लाह रब्बुल आलमीन कोलों दुआ है कि अल्लाह ताला सानू भी ते साडे बच्चों भी नमाजी बना दे। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाह।